ڈل گئی ڈاوی دی ڈیگر اجڑ گیا بطول دا وسط ویڑا بندے سمجھ دین جو ڈاوی دی ڈیگر دے بعد محرم ختم ہو جاندہ ہے نقصان تدا محرم نو بڑا ہویا علی اکبر نو برچھی لگی غازی عباس دے بازو قلم ہوئے اصغر نو ترے پھلا تیر لگا حسن دا یتیم جیندہ تے لاش تے گھوڑے بھج گئے پھر بطول دے پتر نو 13 ضربہ نال کٹھے قاتل مگر پھر بھی روون آ گئے ہو شہادت امام حسین دے بعد سارا دن عزاداری کی تھی کوئی درد ہے تو اڈے ذہنے کہ شہادت حسین تو بعد بھی کوئی ایڈا ظلم تے ہوئے کہ عزادار دھیاں بھیڑن نار رلا گلیاں بازاراں چودے روندے لو ظلم ہوئے علی دی دھی دے سارے شمر اتنے نیزے مارے غازی عباس دے لان تو بعد 9 لاکھ دے جھاکے لے جہندے آسرے تے بطول دی دھی مدینہ چھڑیا جدہ غازی عباس بھجدے گھوڑے دی زین تو جھنیاں تے علی دیاں دھیاں حکلیاں رہ گئیاں تو 9 لاکھ سنا فوجی دوڑے شہادت حسین دے بعد انہا پہلا کام کیتا انہا بطول دیاں دھیاں دیاں خیمے نو انج بھا لائیے جو شکاری جنگل ہو جاندے ایک خیمے چو علی دی دھی پردے دارہ نو اکٹھیاں کر کے دوجہ خیمہ جلے آئے تا یتیمہ نو اکٹھیاں کر کے تریجے خیمے عزاداروں ایک خیمہ رہ گیا پردے دار تے علی دی دھی رہ گئی شام غریباں دی رات امام آدر میری دادیاں دی زندگی دی اوکھی ترین رات آئی جے غازی عباس تے محتمی آئے کرو سوال ہویا کیوں مولا اب یعنی وہ پہلی رات آئی جڑی بغیر عباس تے علی دیاں دھیاں جنگل اور عزاداروں میری گال یاد رکھیا ہے کربلا ڈیرے لگے تے علی دے پتر پارے ڈیندے رہے علی دیاں دھیاں علی دیاں پترہ نال جاگ دیاں رہیاں پھر سن لو کربلا ڈیرے لگے علی دے پتر پارے دیندے رہے علی دیاں دھیاں جاگ دیاں رہیاں جدے شام غریباں دی رات علی دیاں دھیاں دے پارے دیواری آئی علی دے سارے پتر دریا دی مڑکس کلیاں رہ گئیاں بطول دیاں دھیاں چپ کر کے جھڑ پہ آئے تسیاں بھینی دا بھیرا رول گیاں ندیاں علی دیاں چپ کر کے جھڑ پہ آئے آئے کر لو آئے آئے تو شرمات کے نہ رو آج شرمات کے نہ روئی آج کربلا کلی رہ گئی زینب ہر پردیدار نو آدھی آئی کوئی نہ روے میں زینب نہیں میں عباس ہوں ہر یتیم نو آدھی آئی کوئی نہ روے میں زینب جلیلیاں عزاداروں اوکھی ستر اگلی رہائی کر دے ہوتا سوال کر ہویا کیا ہے علی دیاں 9 لاکھ دیاں سے آئے میرے تے سوال کر کے اعلان میں پیادا کیتی ظالم آن منا دی قیدن غازی دی مرشد ذات ہائے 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 تانے سویا ہے قتل دا تانے سوڑ کے پھر سارے ہائے کرے آئے زہادی ہس ہس کے آدھا دی علی دی غازی نو بلا ہائے کر لڑ دیا دارن ہائے رل کے کرے آئے ہائے رل کے کرے آئے ہائے رل کے کرے آئے ہس ہس کے آدھا دی علی بلا رل گیا ندھی آئے علی آش کچھ آمن ہائے پیو گیا
کو چاون دی گئی او جڈا والے آئی آئی ہاسو کان زخمی او تو شام غریبا آدھی آئی چاچا کلی رہ گئی ساڑے ماں مرحبا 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 نوکرہ سائی آدھا پیا ہر لاش کو چاون پیو گیا ایک لاش کو چاون دی گئی جڈا والے آئی آئی ہاسو کان زخمی ہو تو شام گرے آدھی آئی چاچا آدھی کلی رہ گئی بڑا بابا نہ رہ گئی خیر بھائی عالیہ راضی ہوئے علی دیاں راضی ہوئے اتھا ایک بزرگان دا وین یاد آیا وہ آدھین شہادت حسین تو بعد 9 لاکھ رکیا نہیں میرے تے سوال کرو جڑا شبیر دا سر تیرا ضربہ نال تن تو جدا ہویا اس دے بعد ہویا کیا صحرا دی وحشت ناکی وچ تے ہویا قیامت خیز اعلان فرزند رسول دا ذبح کر کے ساڈا نہیں مٹیا رہے تیری ہائی تھی بلند ہوئے شام دی ملکہ دعا دے وے ظالمہ دے نہ جان لٹڑی ہے چادر او زینب دی یوں کو کرنا ہے ساروریانے او یوں تو پوچھنا ہے او کہ نگیا غازی تیرے پردے آدھان گئے اور ساڑ مار جیندے بڑے مار کرے مرحبا علی راضی ہوئے حوصلے نال بھائی حوصلے نال میں پھر آکھ دا ظالمہ دے نہ جان لٹنی ہے چادر اور زینب دی یوں کو کرنے سارے اوریانے وہ آئیو تم پوچھنا ہے وہ کہن گیا غازی تیرے پردے آدھا بیبیا دی آئی غازی اور کلی رہ گئی میری چادر رہ گئی ہے مرحبا مرحبا سونا رنیو بھائی علی دی دھی دے پردے نو سونا رنیو کربلا جانگنائی ظلم آئی اتنی بے ترتیب تے ترکھی جانگ آئی اذان ویلے شروع ہوئی ہے سجدے تے موک گئی ہے عمر دے ڈی شروع ہوئی ہے لان دے ڈی تے موک گئی ہے اگر کہنا سمجھو ہوئے غازی دے آبازمہ تو شروع ہوئی ہے زینب دی چادر تے موک گئی ہے دعا کیتی کرو انشاءاللہ اس گھر آگ نہ لگے جتھے پیون واسطے پانی نہ ہوئے انشاءاللہ اس گھر لٹ نہ پوے جتھے بچاون والا کوئی نہ ہوئے اے دوویں کم شام غریباں علی دیاں دھیاں نال ہوئے علی دیاں دھیاں دے خیمے نو بھائی لگیاں حمید دے مسلم کربلا دراوی آدھے میں ایک ظلم پہ لکھ دا اکبر دی جوانی لٹی میں لکھی قاسم دی لاش تے ٹکڑے ہوئے میں لکھے اصغر نو 3 پھلا تیر لگا میں لکھیا اے آدھے شبیر تیرا ضربہ نال کس درے آ بھیڑا سر تے قرآن رکھ کے آدھیاں نہ مارو ساڈا باغی نہیں نمازی ہے اے آدھے میں ڈہ درے آ اے آدھے شبیر دے کس بنجن تو بعد ایک وینے اللہ کرے برداشت کر جاؤ علی دیاں دھیاں دے خیمے نو بھائی لگیاں حمید آدھے میں دورو ڈٹھے ایک بی بی ہے جیڑی کدی خیمے والے پاسے ویندی کدی واپس ہوندی حمید آدھے میرے دل وچ خیال آیا میں سوچے اس بی بی دی کوئی قیمتی شے اندر رہ گئی حمید آدھے میں قریب گیا میں کہ بی بی کوئی قیمتی شے اندر رہ گئی ہے آکھیں تو میں لے آوا بی بی آدھی جے تم لے آویں میں تیری جنت دی زامنا حمید آدھے میں کوشش کیتی ہے میں خیام دے پاسے ٹریاں بھاد اتنا سیک ہے اے جملہ سمجھائے حمید آدھے میں پیچھے ہٹیاں میں دور کھلو کے آکھیا بی بی آگ دا سیک بڑے بی بی آدھی ہے تو سچے ہیں تیرا لگدا جو کچھ نہیں تیرا لگدا ہوئے آوات میں ویکھا حمید آدھے میں وے درے اس بی بی دی اتنی جرت آئی تھوڑی دیر دے بعد وہ بی بی خیام وچ داخل ہوئی ہے جداں واپس ولی ہے اس بی بی کان تے سجاد نو چاہیا سجاد نو زمین تے رکھ کے پئی آدھی سجاد اکھاں کھول مال اٹھی گئی ہے سجادہ کھولی عالیہ دیوال کھلے ہویا ہے سجاد تڑپیا بی بی آدھی سجاد حوصلہ کر آدھے اما کیویں حوصلہ کرا بی بی آدھی ایک باری میروی تویک سہنا دیئے تیڈا پیوں کٹھا او میں وحدی رہیاں تے کو نہیں سجاد جگایا او میڈا حوصلہ ویک میں نہیں ڈسے آج میں شمر خیام چاہ حوصلہ ٹھہر بھائی ٹھہر میڈا حوصلہ ویک میں نہیں ڈسے آج میں شمر خیام چاہ
ایک بند نہ میں اج تو 3 یا 4 سال پہلے شام بی بی دی زری تے پڑھیا، علی دی دھی دی زری تے پڑھیا، ہو جانی ہے میرے حصے دی نوکری، عبادت اگے بڑی کیتی بیٹھے ہو، جڑا علی دی دھی دی چادر شمر لٹی ہے نا تے میرے تے سوال کر پھر علی دی دھی دی چادر لٹ کے وہ کیڑے پاسے گئے؟ بزرگ آدھے نے اوتھے آیا ہے جتھے بے نمازوں دے لاش آئی، غازی عباس دی لاش تے آ کے جڑی گل کیتی آدھا پیا ایک تنزیہ شمر نے او گل کیتی تے عباس دی لاش تے آ کے او اٹھی دیکھ غازی میں گھنے آیا تیری بہن دی چادر ہن ماتم کری، اٹھی دیکھ غازی میں گھنے آیا تیری بہن دی چادر، اگلا بہن سن کے پھر ماتمی ہائی کرے آئے، ظالمہ دے جیرا تے قوتان تو گھنے آئے جرنیل عباس بنا کے او تیرے ہوں سردار نوچائی کھڑا ہائے اندیا ظلفہ میں چاہت ہے، مرحبا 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 تھی علی دی توڑے تیرا دی ہوئن گزر گیا ڈاہویں دی ڈی تے ڈھل گئی ڈاہویں دی ڈیگر آگئی شام غریبان دی رات، 2 وین ہور کرنے رسائی جنہ وینہ واسطے میں اتنا پڑ گیا، شام غریبان دی رات ہر ماں اپنے بچے تلاش بھی کر دیے، جہاں ایک پاس وین آیا ہائے میں اجڑ گئی، علی دی دھی ڈٹھا تے لاہور علی ملکہ، غازی عباس دی بہن بی بی آدھی رکیہ رون دی کیوں ہے؟ تو تا عباس دی بہن ہے، قدمہ تے ہتھ رکھے پہ یادی بی بی رون دی اس سے گلے آن پتران دی خیر ہے میری دھی نہیں پہ لو دی، اے شام غریبان دا دکھ، اے یالیا دا دکھ، فرمایا بی بی میری دھی نہیں پہ لب دی، اما فضا علی دیاں دھیاں آؤ مسلم دی دھینوں کربلا چو تلاش کریے، شام دی روشنی آئی ماما بھینا پردے چ بیٹھی ہیں، کیڑی ماں یا بہنے جڑی دھی دے لباس تو بھول جاوے، اگو جناب فضائی پچھو علی دی دھی آئی، پچھے سین رکئی آئی، جڑا تریجے ٹبے دی لائی لتھیاں نا تے میری سین نو دھی دا دامن ریت چ نظر آیا، تے دوئیں بائیں سر تے رکھ کے پیا دیئے دھی علی دی واللہ میری دھی میں نو لب گئی ہے، شام غریبان دی رات، اچھا تو آڈے تے سوال کردہ پھر کہ میں چاہیے مسلم دی دھی علی دی دھی، بزرگ فرمیندے ہوندے ہیں علی دیاں دھیاں مسلم دی دھی نو ریت تو ان چاہیے جے میں دا محرم شبیر قاسم دی لاش چاہیے، مگر ایک فرق آئی جڑا حسین قاسم دی لاش چاہیے آئی تے شبیر کول کپڑا ہا حسین کول چادر آئی، جدا علی دیاں دھیاں مسلم دی دھی نو چاہیے بی بیاں دیاں چادر ہی لٹیاں گئیاں، مرحبا آزادارو مرحبا، ایک ٹبے دی اوٹنال یتیمن بہایاس سڑی ہوئی چوب چائیس، پہلا چکر ولی الحافظ والحفیظ دی صداواں علی دی دھی نہ بھرا دیں یتیمہ دا پارا پیڑیں دی سونی وینڈ بھائی جانا سینڈ فضا ڈٹھے ایک گھوڑا سوار ہے، آدھی بی بی میں نہیں لگ دا کوئی لٹنا لے، علی دی دھی آدھی وانجی سنوں آگ ساڑھے کوڑ سوائے قرآن دے ہور کچھ نہیں رہ گیا، عزاداروں فضا بھاج پئیے گھوڑا سوار رک جا، سوائے قرآن دے اور کچھ نہیں رہ گیا، گھوڑا سوار نہیں رکیا، علی دی دھی آدھی اماں فضا پچھے ہو میں رک دیا، اولے اولے آدھی رکوائے میں غازی عباس بہنا، گھوڑا سوار واتی نہیں رکیا، بی بی آدھی رک دیں یا میں صدا عباس رو، گھوڑا سوار واتی نہیں رکیا، عزاداروں جڑا جے توڑی ہائے نہیں کر سکیا، جڑا گھوڑے سوار قریب آئے گھوڑے دیواغ ہاتھ پا کے آدھی ہو گھوڑا سوار میں نجف دے والی علی دی دھیاں، علی دا نام آئے چہرے تو نقاب ہٹا کے آدھر زینب سجان میں تیرا بابا علی، مرحبا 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 مرحبا، ہائے کر کے بھائی ہائے کر کے ہوگی میرے حصے دی نوکری، جڑا بابے دا نام آئے میری سین باہر پئیے، پردے داروں کسے کول کوئی چادر دا ٹکڑا ہوئے میری چادر دیو میرے بابا ملنا ہے، علی ہاں سائی ایک باری میں نے وکھیا ہے، اگر میں نظر آ رہے ہیں نا مگر میں تو نے گل سمجھے نا، جدن بھی پیو دھی دے گھر آوے نا تے پیو دھی نو کیویں مل دے، دھی سر جھکیں دیئے پیو سر تے ہاتھ رکھ دے، ایک باری میں نے بول کے ڈسیا ہے دھی سر جھکیں دیئے پیو دھی دے سر تے ہاتھ رکھ دے، دھولا لے اللہ قرآن رکھ لے میرے سر تے، عزاداروں جڑا زینب سر جھکائے علی دھی دے سر تے ہاتھ رکھے، جڑا علی ہاتھ جائے ہاتھ نال خونا، سیدہ دے زینب کیا بنیا آدھیے میں بابا کیا دسا،
حسین یا حسین یا حسین نوکر عباس دا قاتل او ساکو خیمیا وچ او بہو نیزے مار درے او تیرا کین گیا زامن پردے داو او میں تو وال وال پوچھے علی آدر زینب کیڑا درد ہے جیڑا بھولنا کوئی نہیں ہے آدھی یہ بابا کیا دساوا اکبر دا قاتل او یوں دی ماں دے سامنے او بہو چیر تائیں ہسے ہائے کرو اتنی ہائے کرو شام غریبان دی مجلس سے نوکر سائیں اکبر دا قاتل او یوں دی ماں دے سامنے او بہو چیر تائیں ہسے گارے او جڈا لٹن لگا علی گھوڑے تو لتھیر سارے پرددار ملن آئے ہوگی میرے حصے دی مکان میں تیرا سلام پیا کردا کسی آکھیا بابا میرا سلام کسی آکھیا دادا میرا سلام کسی آکھیا میرا بھیرا مارا گیا ہے کسی آکھیا میرا بابا ماریا گیا ہے علی دن سارے آئے ہو میری سکینہ کیوں نہیں آئی ہائے کری سکینہ کیوں نہیں آئی عالیہ میری سکینہ کی تھے فرمایا بابا ٹبے دی اوٹنا روندی پئیے علی اتھے آئے جتے شبیر دی دی آئی دوئے بائی ودھا کے آدن سکینہ دادا ملن آئی ہاتھ بان کے آدھیے میں دادا آج پتہ لگیا زینب امیر پیو دی دیئے سکینہ غریب پیو دی دیئے علی آدن کیوں سکینہ دیئے بابا دیگر دا ٹائم شمر میرے پیو دیا زلفہ کا ہاتھ پایا بابا میں منتہ کر دی رہی ہیں کوئی نہیں آیا بابا اپنی دھی پہلی حقل ماری گئی نجف چھوڑ کے آگے ہے شبیرہ دن رون دی کیوں ہے آدھیے وے دادا کیا دساوا علی اکبر دی او جاگیر دے ماتم او میں نوش مرتمہ یا حسین ماتم حسین